عزیزان گرامی، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد درود و سلام دا ہدیہ امام الانبیاء شب اسراء دلہا والی بطحا احمد مجتبی جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے دربارے گہربار دے اندر درود و سلام دا ہدیہ پیش کرنے تو بعد اج دی نورانی ایمانی وجدانی محفل پاک بسلسلہ شب برات نصف الشبان دی لیلت المبارکہ دی مقدس رات دے حوالے نال انعقاد پذیر ہے، جس دے اندر تسی اور میں حاضر ہاں خالق کائنات دی پاک بارگاہ چ دعا گو ہاں اللہ کریم اج دی اس محفل پاک دے اندر غلامان مصطفیٰ دا مل بیٹھنا اللہ اپنی پاک بارگاہ چ قبولیت دا شرف عطا فرمائے، اور اس محفل پاک نو میرے واسطے تساں سب واسطے اللہ کریم بخش و مغفرت دا ذریعہ بنائے، دین دنیا دیاں پلائیاں دا اللہ سبب بنائے۔ عزیزان گرامی، قرآن کریم دے چند الفاظ تلاوت کیتے بلا تمہید گفتگو شروع۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا، یا ایہا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ خالق کائنات نے اعلان انہاں نو فرمایا، خطاب انہاں ول کیتا، اللہ رب العالمین نے بلاوا انہاں ول کلیا جنہ دے سینیاں دے وچ ختم نبوت دے تاجدار دا صدقہ اللہ نے ایمان رکھیا۔ ایمان دی دولت جنہ نو عطا فرمائی ہے نا، اللہ کریم نے یا ایوہ الناس دا سیگا استعمال نہیں کیتا۔ رب کائنات نو پتا سی یا ایوہ الناس دا سیگا استعمال اللہ کردا نا تے وچے ہی منن والے نہ منن والے کافر بے ایمان شیطان تمام ذریت وچ آ جاندی، گستاخ بھی وچ آ جاندے اور گناہگار بھی وچ آ جاندے، پر یاد رکھو رب کائنات دی قدرت تو صدقے جائیے، احکم الحاکمین نے کتنا عظیم فیصلہ فرمایا مینو گناہگار تے وارے آ سکدا ہے، گستاخ وارے آ سکدا۔ اس واسطے فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، یا اللہ حکم ہوئے خالق کائنات نے فرمایا توبو، توبہ کرو۔ کی فرمایا؟ بولو بولو، توبہ والی رات ہے، کی فرمایا؟ توبہ کرو۔ یا الہ العالمین توبہ کریے؟ فرمایا ہاں توبہ کرو۔ توبو، اے ایمان والےو توبہ کرو۔ یا الہ العالمین تیری عظمت تو قربان جائیے، ایمان والے حضرت جناب حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ مرید مولا کائنات مولا مشکل کشا رضی اللہ عنہ فرما دینے، لوگو جتھے آمنو دا لفظ آ جاوے پوری توجہ اور پورے غور دے نال اس پاسے توجہ کر لو، پورے غور نال انہاں الفاظاں نو سنو۔ حضور کس واسطے فرمایا آمنو دے اندر یا اللہ کسے امر دا حکم دے رہے ہے یا کسے کام تو اللہ منع فرما رہے ہیں۔ تو خالق کائنات نے اس مقام تے فرمایا اے ایمان والیو توبہ کرو، توبو الاللہ، اپنے رب دے حضور رجوع کرو، توبہ کرو، معافی طلب کرو۔ یا احکم الحاکمین، کس طرح دی معافی طلب کریے؟ فرمایا توبۃ نصوحا، انج دی پکی توبہ کر لو، اس طرح دی توبہ کر لو کہ عرشاں والے بھی تہاڈی توبہ ول ویکھ کے جھوم کے آکھن واہ خدائے رب العالمین تیری قدرت تو صدقے جائیے، تیرے محبوب دا کمی تیرے گناہ کر کے تیرے کولوں معافی مانگدا کڈا پیارا لگدا ہے، کنا پیارا پیا لگدا ہے۔ تو فرمایا توبو الاللہ توبۃ نصوحا، اے ایمان والےو توبہ کرو انج دی کہ جڑی نصیحت والی توبہ ہوئے، توبۃ نصوحا کر لو۔ اور عزیزان گرامی یہ مختصر زندگی، جس زندگی نو اساں اپنا خاص کر کے اس دور حاضر دے نوجوان اس زندگی نو سب کچھ جان چکے نے، اس زندگی نو سب کچھ سمجھ چکے نے کہ آیا کہ ساڈے واسطے اے زندگی ہی سب کچھ ہے۔ یاد رکھنا جو نعمتاں خالق کائنات نے ختم نبوت دے تاجدار دا صدقہ قبر حشر وچ سونے محبوب دے غلام واسطے رکھیاں نے، دنیا دا موازنہ کرو، دنیا تے شاہی کو نہیں رب کعبہ دی عزت و جلال دی قسم، اور اے نعمتاں نصیب کنوں ہونیاں نے۔ اور اج دی رات ایسی عظیم رات ہے کہ اللہ وحدہ لا شریک جل مجدہ الکریم دی بارگاہ دی اندر جو بندہ اج دی رات توبہ کرے گا، کیسی عظیم توبہ دی ہوئے گی، کتنی نورانی توبہ دی ہوئے گی کہ رب کائنات اللہ اکبر اج دی رات اللہ اپنی رحمت دے 300 دروازے کھول چھڑدا ہے۔
ایک دو 50 100 نہیں، 300 دروازے حدیث مبارکہ دے اندر ہے۔ عزیزان گرامی 300 دروازے کھل جاندے نے۔ جبریل امین نو خالق کائنات اللہ وحدہ لا شریک فرماؤندا ہے، اے اللہ رب العالمین نے فرمایا جا جبریل الہ العالمین کدھر جانا وے؟ خالق کائنات نے فرمایا جا میرے محبوب دی بارگاہ ٹر جاؤ، جا مدینے دے لاڑے دی بارگاہ چلا جا، ودوحا دے چہرے والے نبی مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ٹر جاؤ۔ ہن جبریل امین آئے، مدینے دے تاجدار امام الانبیاء آرام پہ کر دینے، خدا دی خدائی دے بادشاہ دی بارگاہ دے اندر، محبوب خدا دی بارگاہ دے اندر، تیرے تے میرے لجپال نبی دی بارگاہ دے اندر جبریل آئے، آکر کر دینے السلام علیکہ یا رسول اللہ، سلام عقیدت پیش کیتا ہے۔ امام الانبیاء کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر جبریل خالق کائنات دی طرفوں سلام پیش کر دینے، اپنی طرفوں سلام پیش کر دینے، پیغام خداوندی لے کے آئے، اے یا رب العالمین دی بارگاہ چوں پیغام لے کے آئے نے، یا سیدی یا رسول اللہ اٹھو مدینے دے لاڑے آؤ، ودوحا دے چہرے والے آؤ، واللیل دیاں زلفاں والے آؤ، مہازا ہنگ دے کاجل والے آؤ، سونیا اٹھو نہ ذرا، اٹھ کے اللہ فرماندا عبادت دے وچ مشغول ہو جاؤ، اٹھو اج دی رات عبادت دے وچ مشغول ہو جاؤ، تیرے تے میرے نبی امام الانبیاء عبادت خداوندی اندر مشغول نے۔ نال ہی جبریل امین عرض کر دے نے ودوحا دے چہرے والے آؤ، اے رات بڑی انعام والی رات ہے، اے رات بڑی مبارک رات ہے، اے رات بڑی عظمت والی رات ہے، مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر جبریل امین عرض کر دینے اے مدینے دے آلاڑیا، اس رات آسمان دنیا تے اللہ اپنی شایان شان جلوہ گر ہو جاندا ہے۔ جو رب دی شان دے لائے کے اللہ جلوہ گر ہو کے تے اللہ دی رحمت بول دیئے، ہے کوئی منگن والا اور اسمان دنیا کیڑا انج نظر پائیے تے اسمان دنیا تھے، یاد رکھ لو امام الانبیاء دے غلاموں، آسمان دنیا تے رب دی رحمت پکار دی ہے کوئی میرے کولو رزق منگن والا میں رزق عطا کروں، ہے کوئی میرے کولوں دولت منگن والا میں دولت عطا کراں، گناہاں وچ لبڑیا تبڑیا ہے کوئی میرے کولوں معافی منگن والا میں معاف کر دیواں، اللہ دی رحمت میرا نبی وما ارسلناک الا رحمتا للعالمین، رب دی رحمت بول دیئے ہے کوئی معافی طلب کرنے والا میں معاف کر دے ماتے، پھر کیوں نہ آکھیے جھوم کے سی تے اعلان کرنے، کریا کریا کوچا کوچا ہر جگہ تے اعلان کرنے، حضور دے غلامانو پیغام دینے، ایک اے رحمت ایک میرا نبی رحمت بن کے آئے، تے سن لو مسلمان بھائیو ایتھے تے اوتھے ہی گل ہونی ہے، رحمت میرے حضور دی واجاں پئی مار دی، رحمت میرے حضور دی، ہاں سارے نبی دے غلاماں نو آوازاں وجدیاں رحمت میرے حضور دی واجاں، اے واجاں پئی مار دی، آجا گناہگارا میں تینوں بچا لواں، آجا گناہگارا میں تینوں، امام الانبیاء مذاق دے کاجل والے نبی دا فرمان سن دے جاؤ مسلمان بھائیو، امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا جدو کوئی بندہ گناہگار ہوئے، سیاہکار ہوئے، بدعمال ہوئے، اللہ دے جرم کیتے ہون، خطاواں کیتی ہون، رب کولو معافی منگے تے اللہ نو بڑا پیارا لگدا ہے، کنا پیارا لگدا ہے، اللہ کنا او دے نال محبت کردا ہے، گناہ کیتے ہون کنہ کو اللہ وحدہ لا شریک، مشکات شریف دی حدیث ہے جدا مفہوم ہے
کہ اللہ اس بندے تے کنا مہربان اور کنا خوش ہوتا ہے اس بندے تے جڑا اللہ کو توبہ کرے، فکر آخرت ذہن میں آ جاوے، اپنا مرنا یاد آ جاوے کہ میں بھی ایک دن موت دا مسافر بننا ہے، میرا بھی جسم چار پائی تے رکھیا جانا ہے، مینوں بھی سانس اکھڑن دی دیر ہے، پھٹے تے لٹا کے غسل دتا جانا ہے اور کفن پہنا کے کفن دیاں چادراں دے وچ اج نوجوان کہندا ہے نانا اجے بڑی عمر ہے، اجے تے اے ویکھو نا سفید ریش بابے کنی کنی عمر ہنڈائی بیٹھے نے، ساڈی بھی اینی عمر ہوئے گی۔ نا میرے بھائیو بزرگوں نوجوانوں یاد رکھو ایسی عمر تے اڈیک لا کے مت بیٹھو، رب کعبہ دی قسم بڑے بڑے سونے اور جوان اساں کفراں دیاں چادراں چ لپیٹے ویکھے نے، بڑے بڑے سونے جوان قبراں دیاں لہداں دے وچ اتردے دیکھے نے، بڑے بڑے سونے جوان کندیاں دے اوتے جنہاں دیاں میتاں رکھ کے قبرستان تک لے جاندا ویکھے آئے اور قبرستان دے وچ جا کے ڈونگی قبر دے وچ رکھ دیاں اور مٹی پاندیاں ویکھے آئے۔ کدی کسے نہیں آکھیا پراں ہٹو میرا بھرا قبر وچ جاندا پیا مینوں بھی اے نال رکھو نا، مینوں بھی اے نال رکھو۔ او جوانی کے دن نو جوانوں سنبھالو، جوانی کے دن نو جوانوں سنبھالو، جوانی کے دن نو سنبھالو، شریعت کے رنگ میں شباب اپنا ڈھالو، شریعت کے رنگ میں شباب اپنا ڈھالو۔ چوکاں چ کھڑے ہوندا نا جوانی نہیں، بازاراں تے موڑاں تے کھڑے ہوندا نا جوانی نہیں، میرے پیارے بھائیو جوانی دا نام ہے۔ اللہ اکبر دی صدا مسجد دے مرارا جو آواز آوے تے نبی پاک دا غلام بن کے سچا سچا غلام مصطفیٰ بن کے پہلی صف امام دے پیچھے ہو کے پیچھے آ کے کھڑا ہو کے جماعت دے نال تکبیر اولا دے نال اللہ اکبر کہہ کے جماعت دے وچ حاضر ہو جاویں، فرشتے بھی آکھن مدینے دے لاڑیا تیرے امتی تو قربان جائیے، جیدی جوانی محمدی رنگ وچ پہ گزر دیئے، جیدہ شباب مصطفیٰ دے رنگ وچ پہ گزردا ہے۔ تو میں عرض کر رہے ہیں مشکاہ شریف دے اندر حدیث پاک ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جدوں کو بندہ توبہ کردا ہے اللہ نو کنا پیارا لگدا ہے۔ سرکار نے مثال بیان فرمائی، فرمایا کوئی صحرا دے وچ ایک اونٹ تے کجاوا ہوے، او دے نال او دا راشن پانی، او دا کھانا پینا، او دا توشہ دان بندے مسافر بندے دا اتے رکھیا ہوے اور سفر کردا ہوے کسے صحرا دے اندر جتھے دور دور تک سائے دا نام و نشان نہ ہوے، دور دور تک پانی نہ ملے، دور دور تک کھانا نہ ملے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر ایک جگہ تے درخت آ جاوے، فرمایا درخت آ جاوے چٹ ساہ لین دی نیت نال او سواری نو بٹھاوے تے اتر کے اس مقام تے سواری نو ٹھہرا دے وے، آپ لیٹ جاوے، گرمی دا موسم ہووے۔ آقا فرماندے نے پھر جدوں اٹھے تے کی ویکھے اوتھے نہ سواری ہووے، نہ پانی ہووے، نہ کھانا ہووے، پردیس دے وچ صحرا دے وچ دور دراز کوئی شے نظر نہ آوے، بندہ پریشان، بندہ حیران، اتنا حیران کہ میرا کھانا پانی ہر چیز اونٹ دے نال سواری دے نال تے میں جاواں گا کتھے، ایتھے رول کھول کے مرن تو سوا گل ہی کوئی نہیں۔ آقا امام الانبیاء علیہ السلام فرماتے نے پھر وہ بندہ اٹھے تے تھوڑا جا چل پھر کے دائیں بائیں ویکھے کوئی شے نہ لبے، نہ سواری، نہ کھانا، نہ پینا، نہ پانی، کچھ بھی نہ ملے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا پھر اینج متھے تے ہاتھ رکھ کے نا بڑے افسوس دے نال آکھے مرتے جانا ہی ہے، دھوپاں چ نہ مراں، جا کے اسے سائے تلے بہ جانا، سانساں اکھڑ جان گیاں، اوتھے موت قبول ہے مر جاواں گا، آ کے پھر لیٹ جاوے، پھر نیند دا غلبہ آوے، جدوں اٹھے تے سواری بھی اوتھے ہووے تے سواری دے نال پانی بھی تو شادان کھانا پینا ہر چیز دے نال۔ آقا علیہ السلام فرماتے نے دسو غلاموں اس بندے نو سواری ویکھ کے تے کھانے پینے دا ساز و سامان ویکھ کے کنی خوشی ہوندی ہوئے گی، کنا خوش ہویا ہوئے گا وہ بندہ۔ صحابہ عرض کیتی سونا بڑی خوشی بڑی مسرت، فرمایا انہوں اینی خوشی نہیں ہوندی جنی توبہ کرے نبی دا غلام تے اللہ نو خوشی ہوندی۔ توبہ اللہ اللہ یا رسول حق شار یا غوث تاجدار ختم نبوت
تاجدار ختم نبوت، سلام جناب علامہ غلام شبیر جلالی صاحب نو، اللہ انہاں دی خدمتاں نو قبول فرمائے، دین دی خدمات نو، اور سلام تانوں کہ الحمدللہ ثم الحمدللہ دین اسلام نال وفا کرن والے، دین مصطفیٰ نال پیار کرن والے ہو، اللہ آباد و شاد رکھے۔ عزیزان گرامی، آؤ مشکات شریف پڑھیے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو سن یار، دو سن سجن، دو سن بیلی، ایک سی گناہگار ایک سی نیکوکار۔ تے نیکوکار نے جدو پتہ کیتا نا اے میرا یار جڑا نال ٹردا ہے گناہگار ہے، گناہاں وچ لبڑیا ہے، انہیں سمجھایا، انہیں کہا یار انج نہ کر، مرنا ہی موت آنی ہو، انج نہ کر، بندہ بن، انسان والی زندگی جی، گناہ کیوں کرنا ہے؟ انہیں کہا بھئی یہ میرا تے میرے رب دا معاملہ ہے، جے یاری رکھنی ہاں تے میرے رب دے معاملے چ تو نہ بول۔ آخر وقت بیتدا گیا، امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا کہ ویلا آیا اس نیکوکار نے گناہگار یار نو گناہ کر دیا اتوں پکڑ لیا، گناہ کر دیا اکھیں ویکھ لیا۔ امام الانبیاء کریم آقا علیہ السلام دی حدیث پاک دا مفہوم ہے، سرکار فرماؤندے نے پھر کی ہویا؟ نیک یار آکھن لگا یار اگے تے لوکاں کولوں سنیدا سی، اج اکھیں ویکھ لیا وے، اے تے گل ماڑی ہے، یاری رکھنیاں تے انج نہ کر۔ انہیں کہا تینوں پہلاں بھی روکے آئے، میرے رب دا معاملہ میرے نال ہے، اس کم وچ نہ بول۔ اجے باسو تکرار پہ چلدا ہے، اللہ نے فرمایا جا موت والے فرشتیا دوواں دیاں روحاں کڈ کے لے آ، دوواں دیاں روحاں لے گیا۔ اللہ اکبر، تے لے گیا ٹر جانا تماشے اے والڑے نے، میلہ لگیا لگایا رہ جانا، اے تیری وجدی بانسری بند ہونی، روح تیرا سایاں لے جان۔ جس ویلے دوواں دی روح کفسر انسری جو نکلی رب دے دربار دے اندر، فرشتے یا رب العالمین کی کریے؟ اللہ نے فرمایا جڑا تے ہے نا گناہگار اینو جنتی پوشاک پہناؤ۔ کیوں؟ انہوں آخری ویلے اللہ نے توبہ نصیب فرما دیتی، توبہ کر کے دنیا تو گیا۔ جڑا گناہگار ہے انہوں جنت دا لباس پہناؤ، تے جڑا نیکیاں تے بڑا مان کردا سی نا، جدے پوہیں تے پیر نہیں سن لگ دے، میں بڑا نیک ہاں، میں بڑا متقی ہاں، میں بڑا پرہیزگار ہاں، تے رب نے فرمایا انہوں جہنمی پوشاک پہناؤ اور انہوں جہنم وال لے جاؤ، انہوں جنت وال، چونکہ یہ تکبر کردا سی۔ رب نے فرمایا تکبر نہ کر، توبہ کر، توبہ اللہ نو پسند ہے، تکبر اللہ نو پسند، تکبر نہیں پسند۔ فرمایا توبہ کر، تکبر تو بچ۔ اللہ اکبر، ادھر تکبر کرنے والے نو جہنمی، ادھر جنتی۔ اور رب کائنات نے فرمایا کہ تو تکبر کرنا، تکبر دی شان میری ہے، تکبر میری شان دے لائق ہے، تکبر تو کردا رہے ہوئے تے جتنی دیر اونی دیر انہوں جہنم وچ جلاؤ، جنی دیر تک کہ دے تکبر دا معاملہ ختم نہ ہو جاوے، اتنی دیر انہوں جہنم چ سزا دیتی جاوے۔ عزیزان گرامی، حضور سیدی داتا صاحب رحمت اللہ علیہ آپ فرماتے نے دو بندے رب دے دربار وچ اس طرح دے ہون گے، ایک نیک ہوئے گا ایک گناہگار ہوئے گا۔ اللہ فرمائے گا جڑا گناہگار ہے نا اینو زنجیراں نال جکڑو، زنجیراں نال جکڑ کے جہنم دے ول کسیٹ دے لے جاؤ۔ آ جڑا نیک ہے نا اینو جنتی پوشاک پہناؤ تے اینو جنت وال لے جاؤ۔ اور جس ویلے جنت دا نام سنے گا نا تے ایتھے ہاتھ رکھ لے گا جویں چودھری رکھ دے نے، تے آکڑ کے جنت وال ٹرنا شروع کر دے گا۔ اللہ اکبر، رب کائنات ویکھے گا، رب فرمائے گا اے اس طرح ٹردا پیا ہے، تے جڑا جنوں فرمایا سی نا اینو کسیٹ دے جہنم نو لے جاؤ، او دوڑ لا دے گا، جہنم دے دروازے تک پہنچ جائے گا۔ اللہ فرمائے گا جبریل یا اللہ حکم ہوئے، فرمایا انہاں دونوں نو واپس لے کے آؤ، دونوں نو واپس لے کے آؤ رب دی بارگاہ۔ یا الہ العالمین، حکم ہوئے بار الہ کیوں بلایا ہے؟ رب کائنات نے فرمایا کہ تینوں کیا ہے کہ تو جنت چلا جاتے، تو ایتھے آکڑا۔ انہیں کہا یا اللہ جنت کوٹھا میرا، میں عمل کیتے، نیکیاں کیتیاں، نیک اعمال کر کے آیا، جے جنت مینوں نہیں دینی تے اور کینوں دینی آ؟ میں اس واسطے اپنے کوٹھے چلے ہاں، اپنے گھر چلے ہاں، جویں مرضی ٹر کے جاواں۔ اللہ میں تیرا حق عبادت ادا کیتا ہے، تیریاں نعمتاں جڑیاں سن انہاں دا حق ادا کردیاں تیری عبادت کیتی ہے۔ رب فرمادا جبریل یا اللہ حکم ہوئے،
فرمایا